لو جی، ساڈے یار کاشف صاحب وی نال کھلوتے نیں غفار پنڈ دی ٹیم دے وچ۔ نال والے مہمان جیہڑے نیں نا، سارے اکٹھے نیں ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ السلام علیکم سجنو، بیلیو تے مترو، تہاڈے کی حال چال نیں؟ امید اے سارے ٹھیک ٹھاک ہون گے، ودھیا ہون گے، لہندے پنجاب تے چڑھدے پنجاب۔ جناب، اسیں پج گئے آں اپنا سفر کر کے تیجی پنجابی انٹرنیشنل کانفرنس دے اتے لاہور تے آؤ فیر ویلکم کردے آں تہانوں تیجی پنجابی انٹرنیشنل کانفرنس دے اتے۔ ایہہ دیکھو، جنے وی ساڈے ایتھے ویلکم کرن والے لوک نیں، اوہناں دا ناصر ڈھلو، چوہدری عبدالرؤف تے احمد رضا صاحب۔ تے اگے چلدے ہیگے آں کہ اج فرسٹ ڈے they اتے تیجی پنجابی انٹرنیشنل کانفرنس دیاں کی تیاریاں نیں، تیاریاں مکمل ہو گئیاں، نہیں ہوئیاں، اج پہلے دن کیہڑے کیہڑے گیسٹ آن گے۔ اج پنجاب دا میلہ سج گیا، پنجاب دیاں گلاں باتاں ہون گیاں، پنجاب دیاں رونقاں ایتھے تہانوں دکھاواں گے۔ تے ساڈے نال جڑے رہو تے پنجابی اس چینل نوں، یعنی کہ ناصر امین چینل نوں لائک، سبسکرائب تے شیئر کر دیو۔ ایتھوں ویلکم دکھالدے پئے آں۔ آہ دیکھو جی، جیہڑے جیہڑے مہمان آن گے، اوہناں نوں ست بسم اللہ، جی آیاں نوں۔ تے ایتھے ویلکم واسطے سارے جیہڑے بینر، اشتہار وغیرہ لاتے گئے نیں۔ تے ایتھوں اسیں جانے پئے آں اگے۔ ایہہ دیکھ سکدے او، ایتھے سارا رونق میلہ جیہڑا سج گیا ہیگا۔ لو جی، ایتھے مہمان جیہڑے آنا سٹارٹ ہو گئے نیں۔ ایہہ دیکھ سکدے او، ساری بلڈنگ جیہڑی اے سجا دتی گئی اے۔ پنجابی ادارہ برائے زبان، فن ثقافت، سارے لوک ایتھے جیہڑے آ گئے نیں۔ ایتھے وی تھلے وی انتظام ہوندے پئے، مختلف سٹال لگن گے، اوہ وی تہاڈے نال شیئر کراں گے جی۔ ایتھے مہمان آنا سٹارٹ ہو گئے نیں الحمدللہ نال۔ ایہہ دیکھ سکدے او تسیں، رونقاں بحال ہوندیاں پئیاں نیں تے مہمان گیسٹ آنا شروع ہو رہے نیں۔ افتتاحی تقریب وی ہوئے گی، اوہ وی تہانوں جیہڑی اے نا الحمدللہ نال جیہڑی تہاڈے نال شیئر کیتی جاواں گے۔ ایتھے رونق میلہ لگ گیا پنجاب دا تے پنجاب دیاں ایتھے گلاں باتاں ہون گیاں 2025۔ تے دیکھ سکدے او بیوٹیفل ویو پنجاب، لہندے پنجاب پاکستان۔ تے جنے وی گیسٹ آن گے اوہناں نوں ویلکم، جتھوں جتھوں وی آن گے تے اوہناں نوں ویلکم ہو گیا ماشاءاللہ نال۔ تے چاروں پاسے رونق میلہ نا لگ گیا ہیگا الحمدللہ نال۔ سارے گیسٹ جیہڑے تقریباً آندے پئے نیں تے کجھ آ وی رہے نیں الحمدللہ نال۔ تے ایتھوں سارا میلہ سجا دتا گیا اے۔ السلام علیکم عابد بھائی۔ جی جی، وعلیکم السلام۔ کی حال چال؟ ٹھیک، صحت ٹھیک؟ سب ٹھیک اے۔ جی آیاں نوں جناب، تسیں رحیم یار خان توں آئے۔ جی جی۔ بڑی خوشی ہوئی کہ ایہی اے پنجاب جتھے تک اے، سارے پنجابی اج اسیں اکٹھے ہوئے آں۔ اور خاص کر رحیم یار خان توں، مظفر گڑھ توں، ملتان توں، راولپنڈی توں، ایہناں ایریاز توں دوست آئے، بڑی خوشی ہوئی۔ بڑی خوشی ہوئی۔ شکریہ احمد بھائی، تسیں جیہڑا میں دیکھدا پیا پچھلے 2 مہینے توں جیہڑیاں تہاڈی ایفرٹ نیں، مختلف علاقیاں چ گئے او، مختلف ضلعیاں چ گئے او، مختلف تحصیلاں چ گئے او۔ اوہی سنیہا لوکاں نوں دے رہے آں۔ ہر جگہ جا کے تسیں جیہڑا نا ایہہ قدم اٹھایا اے تے اللہ تعالیٰ تہاڈی تیجی انٹرنیشنل پنجابی کانفرنس وی جیہڑی کامیاب کرے۔ جی، بہت شکریہ، بہت شکریہ۔ السلام علیکم۔ سج دج گئیاں ساریاں چیزاں۔ ایتھے کجھ مہمان، کجھ گیسٹ وی آن گیا۔ دیکھو اوہناں دے پینافلیکس وغیرہ جیہڑے نا آویزاں کر دتے گئے نیں۔ بہت سارے لوک ایتھے یوٹیوبر وی آئے نیں، پنجابی دی گل بات کرن والے تے پنجابی لوکاں نوں ملن والے۔ تے ایتھے بہت سارے لوک جیہڑے نا موجود ہیگے الحمدللہ نال۔ تے دکھالدے کجھ تھوڑا جیہا اندر the view, اندر کی انتظام نیں، اوہ وی تہانوں دکھالدے پئے ہیگے آں اس پنجابی کانفرنس دے حوالے نال۔ آہ دیکھو، جگہ جگہ تے بینر جیہڑے آویزاں کر دتے نیں۔ جیہڑے ساڈے مہمان آ رہے نیں، بوبی سنگھ سدھو جی جیہڑے نیں، اوہ وی آن گے انشاءاللہ۔ تے ایہہ انتظام جیہڑے نا اوہ کر دتے گئے نیں۔ ایہہ دیکھو جی، ایہہ سارے پینافلیکس وغیرہ آویزاں کر دتے نیں۔ جنہاں جنہاں لوکاں نے سیلاب نقصان پالیسی تے اپاہج دے اتے گل کرنی، اوہ وی جیہڑا نا ساریاں چیزاں اوہ کر دتیاں گئیاں نیں۔ تے اندر جیہڑے فل انتظامات نیں الحمدللہ نال، تے سارا سج دج گیا ہیگا۔ چڑھدے پنجاب والے مہمان سارے آندے پئے نیں ماشاءاللہ۔ بہت سارے گیسٹ ایتھے آ چکے نیں تے آندے وی پئے نیں۔ تے آؤ، ناصر ڈھلوں وی آ گیا تے اوہ وی ماشاءاللہ اس پنجابی کانفرنس دی رونق ہیگے۔ تے آؤ فیر چلیے اودھر۔ جی، پنجابی کانفرنس واسطے باہروں آئے ہوئے مہمان جیہڑے، اوہناں نوں ویلکم کردے پئے نیں۔ آہ دیکھو، ماشاءاللہ نال رونقاں ودھ گئیاں نیں۔ مہمان آ گئے نیں باہرلے ملکاں توں، لہندے تے چڑھدے پار والے مہمان جیہڑے نا سارے اکٹھے نیں ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی، رونقاں ودھ گئیاں نیں پنجابی کانفرنس دیاں۔ سارے گیسٹ مہمان جیہڑے نا آ گئے نیں الحمدللہ نال۔ بن گیا فوٹو؟ اوکے جی، مہربانی تہاڈی۔ لو جی، اسی نکلن جا رہے ہاں۔ ایتھے گروپ بنا لو، ایتھے گروپ بنا لو۔ اوتھے نا جی۔ السلام علیکم سجنو، بیلیو تے مترو، تہاڈا کی حال چال نیں؟ امید اے سارے ٹھیک ٹھاک ہون گے، ودھیا ہون گے۔ لہندے پنجاب تے چڑھدے پنجاب۔ لہندے پنجاب دے وچ جیہڑیاں نا رونق میلہ لگیاں پئیاں نیں۔ ایہہ دیکھو، گیسٹ آ گئے نیں۔ ایہہ دیکھو ماشاءاللہ، وقار بھنڈر، ٹک ٹاکر، یوٹیوبر فیمس جیہڑا نا اوہ وی اس تیجی انٹرنیشنل پنجابی کانفرنس تے جیہڑا نا اوہ الحمدللہ نال پہنچ چکے نیں تے ایتھے سارے پاسے رونق میلہ لگ گیا اے۔ لوکاں دے تاثرات لینے ہیگے کہ تسی کس طرح جیہڑا نا سیلیبریٹ کر رہے ہو اس تیجی پنجابی انٹرنیشنل کانفرنس نوں۔ تے فوٹو سیشن ہوندا پیا، وقار بھنڈر صاحب وی آئے ہوئے سی۔ ایہہ دیکھو وقار بھنڈر نیں، باقی سارے لوک، ناصر ڈھلوں صاحب اوہ وی آ گئے نیں، احمد رضا صاحب اوہ وی آ گئے نیں تے مہمان جیہڑے نا پوری سج دھج دے نال آ دیکھو پہنچ گئے نیں پنجابی کانفرنس دے اتے۔ میں دیکھ لاں گا۔ تے اس دعا اور امید دے نال کہ جتھے رہو خوش رہو، اس پنجابی کانفرنس نوں 5، 6 تے 7 دن دیکھدے رہو۔ تے اج فرسٹ ڈے ہیگا، کجھ چیزاں تہاڈے نال شیئر کیتیاں نیں۔ اج پورا دن ولاگ چلن گے، اگلے 2-3 دن پنجابی کانفرنس دے حوالے نال جیہڑیاں نا اپڈیٹ جیہڑیاں نا اوہ لازمی دتیاں جان گیاں۔ ایدھر سارے پاسے جیہڑا نا فوٹو سیشن ہوندے پئے نیں، ہر کوئی اپنیاں پکچراں لے رہیا تے ہالے ابتدائی تقریبات وی جیہڑیاں ہونگیاں اوہ وی تہاڈے نال شیئر کراں گے۔ تے سانوں دیو اجازت ایسے پنجابی کانفرنس دے وچ تے اپنا بہت سارا خیال رکھنا۔ سانوں دیو اجازت، اللہ نگہبان، لہندے تے چڑھدے پنجاب والیاں نوں۔